یا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم۔ میں کہنا حکومت والے نا یہ صرف چھٹی دے دیں سارے، سانو بھی آکھن کھول کے، نہ کسی نو لڑن دین نہ کسی نو ودن دین، آکھن بھئی اپنی اپنی تھان تے بولو خلاف، ایک دوجے دے خلاف بولو، جنوں آندے نے کرنا تے واگا نے موج کرو۔ ہر فرقے دے لوگ عوام اگر مولویاں پیراں نو کھلے نہ مارن لگ پے میرا نک وڑ اساں کرنا کی ہے سرائکیے چادن آبو کھلے سو اساں آبو جڑے کھول دے رکھنے نا قسم و ذات دی کر کے آنا جے کسے دے پلے ککھ رہ جائے تے پھر